السلام علیکم پیاریو، چاہ پی جانا، پینی جے؟ ساڈے مثلاً پنڈاں دا اک رواج ہوندا جی چاہ۔ تے میں تہاڈے بھیناں بھراواں نال کچھ دو گلاں کرنیاں چاہنا۔ آخر کار تسی جیہڑی ویڈیو دے تھلے کمنٹ کیتی جا رہے ہو نا سارے ہی، ٹھیک ہے، دوویں بھیناں ہی کیتی جا رہیاں نیں، ٹھیک ہے، اس ویڈیو نوں اینڈ تیکر ویکھ کے تے فیر کمنٹ کریں۔ فیر کریں گے نا کمنٹ، تے فیر میں من ہی لواں گا کہ واقعی تسی سچیاں گلاں کردے ہو۔ تے کسے دے آکھے ویکھے تے نہ لگے کرو، تہاڈی مہربانی، منت ہے تہاڈی اگے۔ تسی سچ جاندے وی ہو، کی سچ ہے آخر، کوئی سوچ لیا کرو۔ کسے مجبور انسان نوں اینا نہ مجبور کیتا کرو۔ ہاں جی، السلام علیکم پیاریو، کی حال جے؟ ٹھیک ہو؟ زندگی دے وچ نا دل میرا ایہی کردا سی کہ میں ایداں دیاں جو مثلاً گھر the routine نا یا گھر دے وچ لڑائی جھگڑے، ایہہ سوشل میڈیا تے نہ شیئر کریے۔ لیکن تسی وی ایہہ گل سوچنی ہونی کہ شاید ایہناں کولوں کنٹینٹ نہیں ملدا، تاں واسطے اس طرح دیاں ویڈیو پا دیندے نیں۔ نہیں، ایسا بھائی جان، ایسا ہرگز نہیں، بالکل نہیں۔ کنٹینٹ توں مراد ایہہ ہے کہ ویڈیو میرے کول اویلیبل ہک توں دو ہوندی نیں، ٹھیک ہے۔ جدوں اک انسان بہت ہی زیادہ مجبور ہو جاندا نا، اودوں مثلاً آخر اک انسان ہے نا، ایہہ سوشل میڈیا ہے، ٹھیک ہے، ایتھے تسی میرے نال کافی بھین بھائی میرے نال جڑے ہو، ٹھیک ہے، تہاڈے کولوں وی چنگی مت ہی ملدی، کدی ماڑی مت تاں کسے نہیں دتی۔ ہاں، 100 چ کوئی ہک ادھا ہووے گا جو غلط مت دیندا، لیکن اس طرح ہرگز نہیں کہ جو ہر بندہ ہی ہوندا، مثلاً ایہہ ہوندا کہ جی ماڑی مت دیوے، ٹھیک ہے۔ 100 چ ہک ادھا ہوندا ہے جنہاں دی اپنی سوچ اک علیحدہ ہے، انہاں نالوں مختلف ہے۔ لیکن ہر بندہ نہیں انج دی سوچ دیندا۔ تہاڈے وی اصل میں ویکھیا نا، مثلاً تہاڈی اس طرح دیاں ساڈیاں ویڈیو آؤندیاں نیں، تہاڈے بھیناں بھراواں دے کافی اس طرح دے کمنٹ میں ویکھنا، مثلاً میں جیہدے چ چنگی رائے دتی گئی ہے، ٹھیک ہے۔ تہاڈے بھیناں بھراواں دا دل دی اتھاہ گہرائیاں توں شکریہ۔ تے کل دا نا جی، میں ایہی گل اپنے گھر دیاں ساریاں نوں ایہی گل سمجھائی ہے کہ بھائی کوئی اوپرا ہووے نا، ٹھیک ہے، کوئی باہر دا ہووے، چلو اوہدیاں بدخوئیاں بندہ ہر ٹائم ہی چلائی رکھدا ہے، سوشل میڈیا تے گلاں کیتی رکھدا ہے، لیکن اوہدی وی نہیں کرنی چاہیدی۔ کوئی وی ہے، اوہدی نہیں کرنی چاہیدی۔ اگر کوئی کردا ہے تے اپنے سر کردا ہے، ٹھیک ہے، اوہنوں خود نوں آپے ہی، یعنی کہ اوہدا غلط کم دا آپے صلہ مل جاندا ہے۔ ٹھیک ہے، اسی کون ہونے آں کسے دے بارے غلط گل کرن والے؟ ٹھیک ہے نا؟ اگر کوئی کرے گا، اوہ سیانیاں دا اکھان بنے ہے کہ جنے کھادیاں گاجراں اوہ ڈھڈ پیڑ اوہنے، دوسرے بندے نوں کی لگے؟ ٹھیک ہے، اگر کوئی کردا ہے، اپنے واسطے کردا، اپنے سر تے کردا ہے، کری جاوے۔ ایہی گل میں اپنے گھر چ کل دی سمجھا رہیا ساں۔ ہن وی ساڈا ایہی مسئلہ بنیا سی، گھر دے وچ رولا بنیا سی۔ امی وی آئی سی میرے کول، ایتھے بیٹھی رہی نیں۔ میں ایہی گل اپنی بیوی نوں سمجھا رہیا ساں۔ ٹھیک ہے، اوہ کہندی ہے جی مینوں اوہنے انج کیتا تے مینوں انج آکھیا تے اوہ آکھیا۔ اگر تینوں میں آکھیا جے اوہنے آکھیا تے ٹھیک ہے، میں اوہنوں ایہہ اک گل کیتی ہے، تہاڈے سامنے وی گل کیتی کہ اوہنوں انج گل نہیں سی کرنی چاہیدی۔ گل ختم ہو جاندی ہے، ٹھیک ہے۔ اگر کوئی کرے گا تے اپنے سر تے کرے گا، کری جاوے۔ انجو نبی پاک دا فرمان ہے کہ بدلہ لون نالوں نا، ٹھیک ہے، میرا پیارا بندہ اوہی ہے، یا میں اسے بندے نوں زیادہ عزت دینا جیہڑا معاف کر دیندا ہے۔ اگر کسے نوں معاف کیتیاں عزت گھٹ جاوے، نبی پاک نے فرمایا، تو اوہ میرے کول آن کے لے لو۔ ٹھیک ہے۔ اگر کوئی گل کردا اے تاں تھوڑا جیہا سر نیواں کر جاؤ، کوئی شان چ فرق نہیں پیندا۔ اک اپنے آپ نوں سمجھاون دی گل۔ ایتھوں ہی نا گل ٹر پیندی آ۔ اپنے جو سکے نا، مثلاً اگر میرے نال کوئی وادھا یا گھاٹا ہووے نا، اسی لکھ لڑے رویے نا، ٹھیک اے، تے میں نہیں، اوہناں نے، اوہناں دوواں بھراواں نہیں کھلونا، ٹھیک اے۔ سب توں پہلے اوہناں بھجنا، ہور کسے نہیں آؤنا۔ ایہہ گل میں اک تہاڈے نال کر رہیا ساں کہ انسان نوں نا تھوڑی موٹی تعلیم ہونی چاہیدی۔ اچھا، گل مدعے دی کرنے آں تہاڈے نال۔ بئی بھین بھرا یا آپس وچ بھرا کدی وکھ نہیں ہوندے۔ وکھ کردیاں نیں جیہڑیاں پرائیاں آئیاں گھر چ ہوندیاں نیں، ٹھیک اے، اوہ وکھ کردیاں نیں۔ کدی بھرا بھراواں توں وکھ نہیں ہوندے، ایہہ وکھ کردیاں نیں۔ میں کہواں جی میری بیوی چنگی اے، انج نہیں، ٹھیک اے۔ جس طرح دی تربیت اوہدی اے، اسے طرح دی ایہدی۔ دوواں جنانیاں دا ایہی ہوندا اے، مثلاً کہ ایہہ دوویں بھرا آپس وچ گل بات نہ کرن۔ ایتھوں آ کے گل آ جاندی جی تربیت تے۔ اگر انسان تھوڑی موٹی تعلیم ہوندی ہووے نا انسان کول، تھوڑی جیہی وی، اوہ ہر گل سمجھ جاندا اے۔ اگر اوہنوں کوئی سمجھاوے نا تے اوہ سمجھ جاندا اے۔ تے جے اگر تعلیم دا پتہ وی نہیں، تعلیم ماڑی موٹی وی نہیں، تے اوہ نہیں سمجھدا۔ میں اوہنوں ایہہ کہیا بئی ایہہ لڑائیاں شکار، ایہناں چ کوئی فائدہ نہیں۔ اگر کوئی کردا اے تے اپنے سر کردا اے، کری جاون دے، تینوں کوئی فرق نہیں پیندا۔ لیکن بھائی جان، ایتھوں سمجھاونا، جنا مرضی سمجھا لو، اوہدی بیوی نوں سمجھا لو، میں اپنی نوں سمجھا لواں، اوہ اوہناں دی عقل جیہڑی نا اوہ نہیں کم کردی۔ ٹھیک اے، باقی رہ گئی گل ہور اک۔ اوہ ہن میرے نال تھوڑا جیہا ناراض ہو کے اپنے میکے چلی گئی۔ میں تہاڈے نال ایہہ گل کرنا چاہندا ساں بھیناں بھائیاں نال کہ اگر میں ولاگ بنانا واں، کیا تہانوں میرا ولاگ اچھا لگدا اے؟ کداں دا لگدا اے؟ ٹھیک اے، مینوں ایہہ کمنٹ دے وچ تساں رائے اپنی۔ ایہہ گھر دی صفائی کرن تے ایہہ ساری کر لئی نے۔ بھائی علی لگا گاں نوں پٹھے پان۔ ہاں جی بھائی جی، گاں لین آ گیا۔ کل تاں اوہ نال آئی سی تے اج اوہ چلی گئی اے اودھر۔ چلو کوئی نہیں بھائی، سر تے آئی بھوگنی پیندی آ۔ تے اوتھوں ہی امروداں چوں ہی گھاہ وڈھنا اے۔ گھاہ وی ایڈا چنگا کوئی نہیں۔ چیک کرو کھاں جی۔ ایہہ ٹھیک ہی آ۔ آ بنا لیا تے بکرے واسطے ڈاہنیاں وی تھوڑیاں جیہیاں لے لئیاں پتر جیہے۔ تے ہن ایہنوں رکھنے آں موٹر سائیکل تے۔ او موٹر سائیکل کھلوتی میری۔ آ لے کے گھر آ گیا۔ ہن ایہنوں کتر کے تے فیر پانے آں، تاں ایہہ کھائے گی، کیونکہ ایڈا چنگا گھاہ نہیں اے، سکا جیہا ای اے۔ اونج ایہنے نہیں کھانا، اونج تے ایہنے تھلے گند ہی مارنا سارا، ونجا ونجو کے سٹ دینا۔ ایہہ پٹھے میں کتر لئے نیں تے ہن پانے آں۔ ہتھاں نال پٹھے کترنے بڑا اوکھا کم۔ چیک کرو جی، کی حالات ہو گئے۔ جی السلام علیکم بھائی جی، کی حال چال آ؟ ٹھیک ہو؟ تے اج 12 ربیع الاول دا دن ہے تے سارے جتنے مسلمان بہن بھائی ہن، انہاں نوں جشن عید میلاد النبی مبارک۔ تے اج دا ولاگ ساڈا ہوندا جی گھر توں سٹارٹ، کیونکہ اج ہور تاں اسی کم کوئی نہیں کیتا، فی الحال تاں نہیں کرنا، بعد دا پتہ نہیں پچھلے ٹائم the. تے ہن جانے آں جی پٹھے لین اپنی گاں واسطے، تے فیر آن کے جیہڑا باقی دا جے پچھلے ٹائم the جے کوئی حساب لگا کم دا تے ادھر کم تے جانا ہیگا۔ بھائی جان، السلام علیکم، کی حال نیں ویرو، ٹھیک ہو؟ نال میریاں بھیناں وی نیں ساڈے نال جڑیاں، انہاں دا وی بے حد شکریہ۔ تے تسی ایہہ ویڈیو ویکھیو ایہدے آلی، میلاد شریف آلی، اک میں ویڈیو پائی ہے وچ، تے اوہدے چ یعنی کہ نا میں اوہدا سانگ بند کر دتا، کیونکہ اوہدے چ نا سانگ چلدے سن پئے پچھے، تے فیر یوٹیوب جیہڑا نا سانگ ریکمنڈ نہیں کردا، کاپی رائٹ دے دیندا۔ اس واسطے تے ویڈیو تساں پوری ویکھنی ہے، مزہ نہ آئے یا دل نوں سکون نہ آئے تے بھائی تہاڈا ڈیٹا واپس۔ تے باقی میرے بھین بھائی وچ بیڈ کمنٹ کردے نیں، ٹھیک ہے، کری جان۔ اگر اوہ چنگا کمنٹ نہیں وی نہ کردے، غلط کمنٹ وی کردے نیں، تے میں یقین کر جو تسی میرے تھلے جا کے ویڈیو چ ویکھ لیو، میں اوہنوں وی لائک کرنا واں، ٹھیک ہے۔ اگر کسے وی نا کوئی بھین بھائی ماڑا یا چنگا کردا پیا نا، اوہنوں سمجھانا چاہیدا کہ میری بھین یا میرے ویر، ایداں دی نہیں کریدے، کیونکہ اوہ اگر برا کردا ہے تے تسی اس برے دا جواب اچھائی نال دیو، ٹھیک ہے۔ اتنا وی کوئی برا انسان نہیں ہوندا کہ اگر جے کوئی انسان اگلا اچھائی نال اوہدے پیش آوے نا، تے اوہ دوجی واری فیر ایداں دے کرے۔ نہیں، میں کسے نوں بلاک نہیں کردا۔ اگر کوئی بیڈ کمنٹ کردا، میں اوہنوں لائک کرنا، ٹھیک ہے، میں اوہنوں لائک کرنا۔ اوہدے نال مینوں فرق کوئی نہیں پے جاندا کہ مثلاً تسی بیڈ کمنٹ کردے، ہاں، دل دکھدا ہے، لیکن جو اک انسان سچا ہووے نا، اوہنوں نہیں تے مثلاً پریشانی کوئی نہیں ہوندی۔ تے مینوں فیر وی چنگا لگدا، چلو کسے بھین بھائی نے اپنی سوچ نال ہی کیتا ہے، ٹھیک ہے، کوئی نہیں، آخر کچھ نہ کچھ سوچ کے ہی کیتا سو، لیکن میری گل دا جواب ضرور دینا۔ تے ویڈیو پوری ویکھنی ہے، ماشاءاللہ۔ ہاں جی، ماشاءاللہ، چیک کرو جی، تحصیل سمندری دا جی ماشاءاللہ سب توں وڈا میلاد ہوندا ہر سال۔ تے چیک کرو جی، میں مثلاً والیوم بند کر دتا سی، وائس اپنی لائی آ، کیونکہ پچھے سانگ چل رہیا سی تے فیر کاپی رائٹ آ جاتا ہے۔ اس واسطے ماشاءاللہ چیک کرو جی، بہت وڈا انتظام کردے نیں۔ ایہہ کوئی ملک نیں تے ماشاءاللہ بڑا وڈا انتظام کردے نیں ہر سال۔ تے چیک کرو تسی۔ تے ملنے آں اس ویڈیو توں بعد وچ اگے فیر انشاءاللہ ضرور۔ تسی چیک کرو، نظارے لوو نالے۔ تے ماشاءاللہ اللہ پاک انہاں نوں ہور دیوے، جنہاں نوں اللہ پاک نے دتا ہے۔ تے انتظامیہ بہت چنگی ہے ایتھے، ماشاءاللہ بڑا انتظام کیتا ہوندا ایتھے۔ السلام علیکم پیاریو، چاہ پی جانا، پینی جے؟ ساڈے مثلاً پنڈاں دا اک رواج ہوندا جی چاہ۔ تے میں تہاڈے بھیناں بھراواں نال کجھ دو گلاں کرنیاں چاہنا۔ آخر کار، آخر کار کی اساں تہاڈا وگاڑ لیا؟ ٹھیک ہے، میں ساریاں نال نہیں، دوجے ساڈے بالکل الحمدللہ ویر نیں، بھیناں نیں، کجھ دو نیں، ہے نیں جنہاں نوں نا بہت ہی زیادہ زہر ساڈے واسطے سی جیہڑا اگل چھڈیا انہاں۔ ٹھیک ہے، میں پہلے تے ویڈیو نہیں سی بنانا چاہندا، لیکن یقین کر جو کہ مینوں اتنا زیادہ دکھ لگیا، اتنا زیادہ دکھ لگیا کہ میرے کول رہیا نہیں گیا۔ ٹھیک ہے، اک میری بھین، میں بھین ہی کہواں گا، میں نہیں غلط گل، بالکل نہیں غلط کرنی۔ ٹھیک ہے، کہ ہوندا ہے نا انسان غلط گل کرے، نہیں، اللہ پچھے گا آپے خود انہاں نوں، اللہ پچھے گا۔ جے اگر ساڈے بارے غلط سوچدی ہن، سوچی جان، انہاں دی اپنی مرضی، انہاں دا اک اپنا فعل ہے، ساڈا اپنا فعل ہے۔ ٹھیک ہے، اک پریت کور، میری بھین، تیرا اساں کی وگاڑیا؟ ٹھیک ہے، جیہڑا تینوں اتنا ساڈے واسطے توں اپنے دل وچ زہر لے کے پھردی سی، جیہڑا ہک دم ہی توں اگل چھڈیا۔ ہک توں کمنٹ کیتا، چلو اوہدے تے تیرا نہیں رج ہویا، توں دوسرا، فیر تیسرا، فیر چوتھا، پنج ست کمنٹ توں ہک دفعہ ہی کر دتے نیں۔ میری بھین، جے اگر ساڈا کوئی ماڑا موٹا چینل چل جائے گا، ٹھیک ہے، اوہدے نال تیرا کی نقصان ہونا؟ مینوں پہلاں اس گل دا مینوں توں جواب دے۔ ٹھیک ہے، تیرا تاں کوئی نہیں میری بھین نقصان ہونا۔ ٹھیک ہے، میں تینوں فیر وی دعا دیاں گا کہ اللہ تیرا بھلا کرے، اللہ تینوں تندرستی دے۔ دوجی رہ گئی میری ہک بھین ہور، جرمنی چوں ہے، پتہ نہیں، میں نہیں جاندا اوہ کون ہے، کی اوہدا ناں نوں، میں نہیں ناں میں لینا چاہنا۔ ٹھیک ہے میری بھین، میں تیرا کی وگاڑیا؟ ٹھیک ہے، جیہڑا تینوں انا زیادہ زہر سی، جیہڑا چڑھیا سی ساڈے بارے، جیہڑا توں ہک دم ہی، یک دم ہی اگل ہی دتا ہے۔ ٹھیک ہے، تیرا کی وگاڑیا؟ مینوں اس ویڈیو دے تھلے توں رپلائی ضرور پانی ہے کہ بھائی توں ایہہ میرے نال زیادتی کیتی یا میں تیرے نال کوئی ماڑا بولیا یا چنگا، جداں وی ہوندی۔ ٹھیک ہے میری بھین، تیرا تاں کمنٹ وی زندگی چ پہلی واری آیا۔ ٹھیک ہے، میں تیرا کی وگاڑیا؟ کیا توں ساریاں گل، تساں اتھے کوئی کیمرہ اس طرح دا فٹ کیتا کہ جیہڑا تہانوں اوہ ہر رپورٹ پہنچ رہی ہے؟ مینوں اس کمنٹ، اس ویڈیو دے تھلے دوواں بھیناں دی رپلائی چاہیدی۔ ٹھیک ہے، اگر ساڈی ویڈیو تہانوں نہیں دوواں نوں چنگی لگدی تاں تسی چھڈ دیو۔ کہ بار بار ایویں فضول کسے نوں ذلیل کرن دا کوئی فائدہ نہیں ہوندا میری بھین۔ اگر کسے نوں کوئی دلاسا نہ دے سکے تے اس طرح ذلیل ہی نہیں کریدا جس طرح تسی دوویں کر رہی ہو۔ ٹھیک ہے نا؟ تے باقی بے حد شکریہ سارے بھین بھائیاں دا۔ اگر میری کوئی گل بری لگے بھائی، میں معذرت چاہنا، لیکن یقین کر جو بڑا دل دکھیا اندروں، انا زیادہ دل دکھیا کہ ہک بندہ ساری دیہاڑی محنت کردا، ٹھیک ہے، محنت کر کے محنت دا کھاندا، انہاں نوں فیر وی نہیں چنگا لگدا۔ مینوں تاں اس گل توں، دنیا داری توں نا، یقین کر جا جو کہ سمجھ نہیں آندی کہ آخر چاہندی کی دنیا داری، کسے حال چ نہیں جین دیندی۔ تے باقی شکریہ ہو گیا میرے بھین بھائیاں دا، بے حد شکریہ ہو گیا میرے سارے جتنے میرے بھین بھائی سانوں ویکھدے نیں، دل دی اتھاہ گہرائیاں نال شکریہ ہو گیا۔ تے تسی دوویں بھیناں مینوں رپلائی ضرور دینی اس بھرا نوں کہ بھائی توں ساڈے نال ایہہ زیادتی کیتی، ایتھے توں غلط بولیا یا کوئی گل وی ہوندی ہے نا، مینوں رپلائی ضرور پایو۔ ٹھیک ہے، باقی مہربانی، شکریہ۔ اگر جے بہتا کوئی تہانوں بہتا ہی زیادہ اندرونی زہر بھریا سی میرے واسطے، تے میری بھین تہاڈے اگے سکرین دے اتے واٹس ایپ دا میرا نمبر چلدا ہوندا ہے، تسی اوہدے تے رابطہ کر کے سارا زہر ہی اوتھے اگل لیا کرو تے ایداں نہ کیتی کرو میری بھین، میں تہاڈے اگے فیر وی معذرت کرنا۔ بہت مہربانی، شکریہ۔